بسم اللہ الرحمن الرحیم۔ جی ناظرین، میں تہاڈا اپنا ثمر بھروانہ تے تساں ویکھ رہے ہو یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل۔ پنجابی ادب دے فروغ واسطے تے ماں بولی دی خدمت واسطے میرا چینل دن رات کوشاں ہے۔ حاضرین و ناظرین، سب توں پہلے ماہ رمضان دا برکتاں آلا مہینہ مبارک ہووے۔ جی ست بسم اللہ، جی آیاں نوں۔ تشریف لے کے آئے مہر نور آصف فیصل سپرا صاحب، فیصل سپرا آفیشل چینل آلے، جناب طیب ارشاد ملک صاحب، وعلیکم السلام۔ شکریہ جی طیب ارشاد ملک صاحب۔ فیصل سپرا جی مہربانی۔ عبید اللہ سگل صاحب آف چک 245 جھوک سگلاں۔ تساں وی سلامت رہو جی عبید اللہ سگل صاحب۔ فیاض حسین اج بڑے دناں بعد ساڈے نال لائیو پروگرام وچ شریک ہوئے ہن، وچوں کدے غائب رہے ہن۔ جی خیر مبارک عبید اللہ سگل صاحب تے سارے سنن آلیاں تے ویکھن آلیاں تے چاہون آلیاں نوں رمضان شریف دا پہلا روزہ مبارک، بلکہ سارا مہینہ مبارک۔ ایہہ اوہ مہینہ ہے، ویسے تاں ہر چیز اللہ تعالیٰ دی ہے، ہر شے تے اللہ تعالیٰ دی قدرت ہے، لیکن نروار نال اللہ تعالیٰ نے فرمایا بھئی رمضان میرا مہینہ ہے۔ ہن تاں باقی وی سارے اللہ تعالیٰ دے مہینے، لیکن کوئی اتنی وکھری عظمت دا مالک ہے ماہ رمضان کہ اللہ فرمایا ہے، رمضان میرا مہینہ ہے۔ جی ضرور طیب ارشاد ملک صاحب، میں بالکل دوہڑے دی کوشش کرینا، پر جا مینوں جان نہ آکھیں۔ دوہڑا سنانا جی۔ اوہ ہے جی کہ بھئی ودا کر دل آئیاں، پر بعد دے وچ مینوں نیچ انسان نہ آکھیں۔ جی خیر مبارک ملک احمد نواز رندھانی صاحب، تہانوں وی رمضان المبارک دا پہلا روزہ مبارک ہووے جی۔ شہزاد اور میں ایک ساتھ بیٹھے ہیں۔ جی شہزاد صاحب، بہت شکریہ، مہربانی جناب شہزاد صاحب۔ ودا کر دل آئیاں، پر بعد دے وچ مینوں نیچ انسان نہ آکھیں۔ مینوں اکھیں دے نور دا لقب نہ دیویں تے میرا ثمر جہان نہ آکھیں۔ مینوں پیار توں دل دے کیچم دا من بھاونا خان نہ آکھیں۔ تیرے ہوندیاں او در کھا گئی اے، پراں جا مینوں جان نہ آکھیں۔ مہربانی جی طیب ارشاد ملک صاحب، 786 آلے، شکر گزار جی۔ تہاڈے نال گزریاں گھڑیاں بڑیاں یاد ہن جی، بالکل وسریاں کئی نہیں۔ آہندا ہے، انھی مجھ دا ماس نہ کھادا کر، ہر روز انہیر کرینا ایں۔ میرے ثمر شریکاں کول شکایتاں تے مک لائناں دھمکیاں دینا ایں۔ میرا پتہ نہیں کملیا کی لگنا ایں، جداں مہر دی اکھ پرتینا ایں۔ سبھے رنجگیاں میں کر معاف چھڑینا، جداں توں سر جان چھڑینا ایں۔ تے گاڈھ سانگے کھلر کے ٹریا کر، اوئے وڈے ثمر ویراگیاں نال اے۔ بہت شکریہ جی طیب ارشاد ملک صاحب۔ گاڈھ سانگے کھلر کے ٹریا کر، وڈے ثمر ویراگیاں نال اے۔ جو رب شاہیاں نال نوازیا ہی، پیراں ہیٹھ لتاڑ کنگال اے۔ پر اتھے ہر کوئی نیت دا کھٹیا کھاندئی، ویکھیں نہ شالا وقت زوال اے۔ میرا لٹے ای دل من مرضیاں دا، انج سمجھے لٹ دا مال اے۔ بہت شکریہ جی طیب ارشاد ملک صاحب، نور آصف فیصل سپرا صاحب، عبید اللہ سگل صاحب، تے باقی سارے میرے بھائی، شہزاد صاحب جھنگ توں، تہاڈا خصوصی طور تے شکر گزار ہاں جی۔ جی عبید اللہ سگل صاحب، بنیاد غریب دی غربت دی پوہ ہے، دس کون تباہی دا۔ ہک میں نہیں، سمارے جگ پیا آہدے جو تینوں انج ناہی کرنا چاہیدا۔ تے وادھے بخت دی ٹیک تے کر لینا ایں جرنیل وقت دی شاہی دا۔ انج کھتھی ای نوکری، جرم تاں کوئی نہ تیرے تابع ہزار سپاہی دا۔ مہربانی جناب ملک احمد نواز ردانی صاحب۔ ہتھ ہاں تے رکھ کے یاد چا کر، او وقت میرا بھائیوال اے۔ جو کوئی نواں دا زور وی لا لے آ، رٹھا کدی نہ اس مر دے نال اے۔ جی رانا امان اللہ جوئیہ صاحب، کونسلر، علاقہ ہذا۔ مہربانی جناب جی، شفقت ہے، ذرا نوازی ہے، تساں ساڈے اہم جیہے پروگرام وچ تشریف لے آندے ہو۔ ہتھ ہاں تے رکھ کے یاد چا کر، او وقت میرا بھائیوال اے۔ جو کوئی نواں دا زور وی لا لے آ، رٹھا کدی نہ اس مر دے نال اے۔ تے اسے لوڈ ویراگ اچ وگڑ گیوں، او میرا سریاں دا ہمتال اے۔ میرے حال ونجا کے حال دا محرم، ہن پچھنا دس کی حال اے۔ جی عبید اللہ سگل صاحب، اتوں شکل شباب دے ثابت ہن، وچوں خلق خلوص دے ادھن۔ بد دعا نہیں دیونی، سجن جو ہوئے، ول کوڑی وانگ پئے ودھن۔ ساتھوں قدراں پچھ جنہاں دھکے کھا کے مسیں پیار دے ایرے بدھن۔ توں تاں ہی لا غرضیاں ثمر کرینا ایں، تینوں سجن انعام دے لدھن۔ بہت شکریہ جی رانا امان اللہ جوئیہ صاحب تے اختر عباس تمیمی صاحب۔ اختر عباس تمیمی وی اپنے دور دا والی بال دا بڑا عظیم کھلاڑی ہے۔ اختر عباس اختر تمیمی صاحب۔ زندگیاں ہون جی عبید اللہ سگل صاحب۔ ہن تاں ڈٹھا ہی کدی نہیں ڈھیر دیہاڑیاں توں، میرے دکھ سکھ دا بھائیوال اے۔ جیہڑا کدی تاں اپنیاں غرضاں توں میرے ہوندا ہی موڈھیاں نال اے۔ اسے بشر نوں ثمر کوئی تک بندا اے، پیا ملیاں ہی ہوندا اے سال اے۔ اچے بخت اچ نیویاں سجناں دی گھٹ کردے نی لوگ سنبھال اے۔ جی بھائی عبید اللہ سگل صاحب، میرا ساون ہی روندیاں نبھ گیا اے۔ اے جوں ثمر بہار دی رت آئی، سپ ڈٹھے نی جوڑے بن ٹردے، بھلا ایہہ انکار دی رت آئی۔ دوئے ملخ دے کان رسائیاں دی، تیرے کان شکار دی رت آئی۔ زورے وار ہویوں تے کملا ہویوں، ایہہ وی کائی نروار دی رت آئی۔ مہربانی جی طیب ارشاد ملک صاحب۔ میرے دل ورگی جاگیر دا وارث، میرا امن سکون وی تیرا ہے۔ ہے تیں دی ٹیک جہان دے وچ، میرے اندر جنون وی تیرا ہے۔ نبھے ویلے ثمر وسردے نہیں، ہویا دل ممنون وی تیرا ہے۔ کر دل لائے فیصلے زندگی دے، اتھے جدن قانون وی تیرا ہے۔ تے لٹی گئی اے میری شوخ جوانی۔ جی وسیم ڈب صاحب، وعلیکم السلام، شکریہ جی۔ جی رانا امان اللہ جوئیہ صاحب دی فرمائش کہ بڑا خوش اے اج کل زیور غم دے ہتھاں اپنے نال پوا کے۔ بڑا گھگھ پیا وسدا ہے، میں سنیا ہے، میتھوں اج کل دوریاں کر کے۔ نرے لگ گئے روگ جوانی نوں، جیندے دل دیاں پوریاں کر کے۔ تے اج کون کھوائیندا ای بیلیاں وچ دیسی گھیو دیاں چوریاں کر کے۔ او وی چھوڑ گیا ہے جینوں راضی رکھیا ہے، بھاویں میں مزدوریاں کر کے۔ شکریہ جناب رانا امان اللہ جوئیہ صاحب، اختر عباس اختر تمیمی صاحب، عبیداللہ سگل صاحب، ملک احمد نواز رندانی صاحب، فیصل سپرا صاحب تے باقی سارے سنن والیاں دے شکر گزار جی۔ لٹی گئی اے میری شوخ جوانی تیری زلف دراز دے ہتھوں۔ جیویں جھٹ اچ ثمر مری جاوے کائی فاختہ باز دے ہتھوں۔ تیرا لنگھدیاں ٹپدیاں خط پڑھیا اے تیرے کئی ہمراز دے ہتھوں۔ لگا ودا اے شوق لٹیوݨ دا مڑ توں ٹھگ باز دے ہتھوں۔ شکر گزار جی فیصل جان صاحب، مہر جی جنہاں نال رسائیاں کیتیاں۔ جی فیصل جان صاحب، جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال ہک واری لڑیا۔ گھت ثمر نوں ہول تے اچن چیتی، میرا چن دروازیوں وڑیا۔ میری سک دے کیچ دے راٹھ بلوچا، پراں اٹھ نفرت دے کاڑیا۔ لکھ وار ملوٹی ہووݨ دے سنے جتیاں سیج تے چاڑھیا۔ مہربانی جی منظر باٹا صاحب، وعلیکم السلام۔ رمضان المبارک دا مہینہ تہانوں وی مبارک ہووے۔ خیر مبارک جی منظر باٹا صاحب۔ ڈھے آرڈر دیس نکالیاں دے، عبیداللہ سگل صاحب دی فرمائش جی کہ ڈھے آرڈر دیس نکالیاں دے، ڈھلی دیگر ٹریوم رو کے۔ بڑا تاڑیاں مار کے ثمر اج ہسیا اے، رہیا ویہدا اے کول کھلو کے۔ تے نہیں شکوے کیتے تے نہیں بھرم کھڑائے، ڈھڈوں جدن میں ٹریاں ڈھو کے۔ کر چھوڑن پیچ ادھواڑیاں دے، ہنجواں دی جوگ نوں جو کے۔ شکریہ جی عبیداللہ سگل صاحب، فیصل جان صاحب، مہربانی، پسند کرن دا شکریہ۔ جناب رحمان خان پٹھان صاحب آف سوات، ارشاد ملک صاحب جی، استاد جی شہزاد مجبوریاں۔ جن رہندا ہے کوئی سناؤ ایسی صاحب۔ اچھا جی، ضرور جی، طیب ارشاد ملک صاحب، تعمیل ہوسی۔ عبیداللہ سگل صاحب جی، جیویں نہیں سمجھ آئی جی سگل صاحب۔ تینوں کیہڑا اے پچھن یا پرتن آلا، سکھی سیج کھلار کے سیں پاؤ۔ میرا لڈا ثمر نچلکا ہو کے، تے سارے درد وسار کے سیں پاؤ۔ بد نظریاں دی لگ نظر نہ جاوی، سروں دولت وار کے سیں پاؤ۔ جیڈا دل آکھی اوڈا چرکا جاگیں، تے ساری چنتا مار کے سیں پاؤ۔ جیویں بیل چ بوٹے لئی دے جی، اسی آپے ہی پھپھڑے سگل صاحب، اسی آپے ہی پھپھڑے تے وت آپے ہی سک گئے۔ آہدے ساڈا تاں مالی کوئی نہ، سانوں لایا ہی کسے نہ۔ ایہہ جیہڑے لئیاں دے بوٹے ہوندے نا سائیں بیلے دے وچ، کوئی لا نہیں ہوندا، انہاں دا مالی کوئی نہیں ہوندا، آپے جمدے ہن، آپے جوان ہوندے ہن تے آپے سک جاندے ہن یا کوئی آ جاندا جیہڑا انہاں نوں کٹ دیندا۔ انہاں آہدے اسی انہاں دی مثال ہیں بھئی اسی آپے ہی پھپھڑے تے وت آپے ہی سک گئے۔ جیویں بیل اچ بوٹے لئی دے۔ اور آہدا تہاڈی تے ساڈی اوقات وچ اتنا فرق ہے، ساڈی ایہو کجھ اوقات ہے بھئی اسی آپے ہی پھپھڑے تے وت آپے ہی سک گئے۔ جیویں بیل اچ بوٹے لئی دے۔ تے سکے چلدن دل دیاں ریاستاں تے، تہاڈی اج کل اکھ سرمئی دے۔ ہکو ترکہ ہن کائنات اچ لگدے، میرے دل مجبور نشئی دے۔ ساری زندگی ثمر ارمان نہ مکے، او تیری خواب اچ ونگ ترٹ پئی دے۔ مہربانی جناب، منظر باٹا صاحب۔ جگ چھوڑ گیا توں ہی چھوڑوں۔ ایہہ کوئی نہیں یاد جی منظر باٹا صاحب، انجے کدائیں اگوں آ گیا تاں سنا دیساں۔ جی جی، شکریہ، شکریہ طیب ارشاد ملک صاحب۔ لتھا کدی نہیں تیریاں اوندھراں دا، میرا ڈھول بے موسماں تاپ اے۔ بختاں دی پھٹ توں ثمر اساڈی، تینوں بھل گئی شاید سیاپ اے۔ انج شکل معصوم دے بے دردا، گیوں ذہن تے نقشے چھاپ اے۔ جو پکھی ہٹدے ویکھ کے ہنجواں اچ ہر شام ونجیندا اے ناپ اے۔ شکر گزار جی۔ گل سنی ونج پار نوں ویندیا راہیا، اوئے میرا لئی ونج ہک پیغام اے۔ جی مہر امجد علی کاواں صاحب، آفیسر پٹرولنگ پولیس، میرا چھوٹا بھائی، اللہ پاک اپنی محافظت وچ رکھے جی۔ گل سنی ونج پار نوں ویندیا راہیا، میرا لئی ونج ہک پیغام اے۔ او نہ ہووے تیریاں سستیاں وچ میری ہو ونجے عمر تمام اے۔ تے ڈکرا کے آکھیں ثمر پیا دئی، تیری نسل دا خاص غلام اے۔ توں تاں مست ہیں پچھلیاں شوہدیاں دی، ہو ویندی اے روندیاں شام۔ اوداں کھیڈ چ بھنی ہئی کنیاں تے، نویں جد کھڈکار آ گئے نی۔ نوں ثمر سنجاتا بخت پرائے دے، نشے سر توں ہی تار آ گئے نی۔ او وی کریا یاد وہانے موسم، بھائیں کے سردار آ گئے نی۔ او جداں میں ہتھ چم کے آہدا ہم، اٹھی جاگ، دوپہر آ گئے نیں۔ جی منظر باٹا صاحب، تیرا داروں ہی کوئی نہیں تے توں گھلنا ہی کوئی نہیں۔ گھلنا ہی کوئی نہیں، اوئے میرے جگر دے زخم کرتیا۔ توں ڈکھدیاں رہنا جیندیاں تائیں، نت نویاں روز ستتیا۔ نبھے وقت نوں ثمر تاں لیک لوائی نہیں، میں آں لاج پلیندا وتیا۔ توں وی چھوڑ گیا ہیں، تیرا حق نہ بندا، جا کملیا مار نوں گھتیا۔ شکر گزار جی فیصل جان صاحب، منظر باٹا صاحب دے حکم دی تعمیل ہو گئی جی۔ عبیداللہ سگل صاحب، زندگیاں ہون جی، اللہ پاک بچیاں نال آباد رکھے۔ تے کوئی غم پریشانی نہ ویکھو جی۔ شکر گزار جی منظر عباس باٹا صاحب۔ پچھاں پریت موہیڑ غریب سدیندئی، اوئے کدے رجھ گیا مالک جاہیں دا۔ جی طیب ارشاد صاحب، تساں روٹی کھاندے رہو تے پروگرام چلدا رہے۔ پچھاں پریت موہیڑ غریب سدیندئی، کدے رجھ گیا مالک جاہیں دا۔ میرا پورہیا دھکیاں دھوڑیاں دا، ڈھیا کوئی نوں خط اطلاعیں دا۔ جھب اپیڑ جنازہ لیٹ نہ ہووے، تیری سنگت دے ثمر گناہیں دا۔ توں نہ پیا روویں ملک دیاں، سنی کھڑک نکلدیاں ڈھائیں دا۔ پھٹ تیریاں لا پرواہیاں دے، ہک دو نہیں لا تعداد ہن۔ میرے ثمر نحیف ہن جگر تے دل، دوویں لفظ، میرے ثمر نحیف ہن جگر تے دل، دوویں زخماں نال آباد ہن۔ مجبور جناب توں مرہماں دی، ودے منگدے ویکھ امداد ہن۔ اوئے بندے ورگی شے پیا زان کرینا ایں، تینوں اجے تائیں روسے یاد ہن۔ جی عبیداللہ سگل صاحب، دو لفظ سرآخرے، ہک غلطی، دوآ معافی، لکھ ہک وار آئی۔ جداں اپڑیا کاغذ وقت دے شاہ دا، لگا ہویا شاہی دربار آئی۔ اتوں بسم اللہ، تلوں سجن دا ناں، تلوں ہنج دی ثمر قطار آئی۔ جاں بھنا ہویا کاغذ ردی اچ سٹیا ہے، کسے دور اچ اپنا یار آئی۔ میرا ضامن اوکھیاں گھڑیاں دا، برے ویلیاں دا امدادی۔ میتھوں نکھڑ کے اج کل میں سنیا اے، پیا نبھدئی وقت سوادی۔ شالا بخت دے پیگھے اچ ثمر جھٹاویں، اللہ دتی ای ڈھول آزادی۔ میری دعا ای ستیاں چر نہ ہووی، او میرا چر تائیں سمن دا عادی۔ تیرے بھرم دی خاطر ہفتہ کھن مسیں سمر گزار کے امناں۔ سارے گھر دے کم تے رات دے ساجھے تیرے کان وسار کے امناں۔ تیرے متھے توں الٹا وٹ نہیں لہندا، اگے میں تھک ہار کے امناں۔ او تیرے ملن دی خاطر سوچیا کر، پدھ کتنا مار کے امناں۔ عبیداللہ سگل جی، شکریہ۔ تیرے نال جے وعدے کرن دا ول مینوں آپ امدا ٹھگ بازا۔ تاں انج روز نہ پڑھدم مولوی بن کے صدراں دا آپ جنازہ۔ میں شروع لا رہندم پیراں تے، نہ ہوندا غلط اندازہ۔ میرا سمر انج سیخ تے نہ نبھدا، زندگی دا ہک ہک لحظہ۔ جنہاں آپ بنایا ہے تینوں وقت دا حاکم، اوئے پنن آئے نی بھیک رسائی دی۔ مسیں اپنے جگر تے ہتھ رکھ کے کھادی ویندی نے مرض جدائی دی۔ کڈھ سینہ مڑ تاریخ دہرا ونج اس دور اچ حاتم طائی دی۔ دوویں گھر نروار چ کجھ نہیں کھٹدے، بھن چھوڑیے رسم لڑائی دی۔ ٹائم ہو گیا جی تقریباً 29 منٹ، 1 منٹ بقایا ہے۔ ادھے گھنٹے دا پروگرام ہے، ادھے گھنٹے بعد انشاءاللہ میں ختم کر دینا ہے۔ میرے عبیداللہ سگل صاحب، میرے سونے توں وی کئی گنا مہانگیا سجنا، مل آپ گھٹائیندا وتنا ہے۔ تیری عارضی چمک تے ڈل گئے ہاسے، اصلیت وکھائیندا وتنا ہے۔ ریہاں جے تائیں سمر دے گل اچ ٹھاندا، کیڈے ناز اٹھائیندا وتیا ہے۔ ہتھیں آ کے ٹھگ سنیاریاں دے، خود پتل سدائیندا وتیا ہے۔ میرے سونے توں وی کئی گنا مہانگیا سجنا، مل آپ گھٹائیندا وتیا ہے۔ تیری عارضی چمک تے ڈل گئے ہاسے، اصلیت وکھائیندا وتیا ہے۔ ریہاں جے تائیں سمر دے گل اچ ٹھاندا، کیڈے ناز اٹھائیندا وتیا ہے۔ ہتھیں آ کے ٹھگ سنیاریاں دے، خود پتل سدائیندا وتیا ہے۔ جی طیب ارشاد ملک ہوری آہدن کہ استاد جی، ہک واری دوبارہ۔ تیرے ملن دی خاطر کتنا پدھ مار کے۔ جی ضرور۔ تیرے بھرم دی خاطر ہفتہ کھن مسیں سمر گزار کے امناں۔ سارے گھر دے کم تے رات دے ساجھے تیرے کان وسار کے امناں۔ تیرے متھے توں الٹا وٹ نہیں لہندا، اگے میں تھک ہار کے امناں۔ او تیرے ملن دی خاطر سوچیا کر، پدھ کتنا مار کے امناں۔ تھکے ودے آں کدن توں کر کر کے تیرے حکماں دی تعمیل اے۔ ہتھ چا لے لا پروائیاں توں، جھلے سمر دا سجن شکیل اے۔ بھاویں سر توں تار آئی جھگدا وتیاں، تیری اودر پاک دی جھیل اے۔ او میری جھگی توں اپنا تاج محل، کدی گنے کتنے میل اے۔ بہت شکریہ جی، وسدے رہو جی۔ ہاشم حسنات صاحب، خان صاحب، سردار حسنات احمد خان جتوئی صاحب دے بیٹے ہاشم حسنات صاحب۔ ویلکم بیٹا ہاشم حسنات صاحب، شکریہ۔ تے اللہ پاک تہاڈے والد صاحب دا سایہ تا دیر تہاڈے سر تے قائم و دائم رکھے، تہاڈیاں زندگیاں ہون تے وسدے رہو۔ ہاشم حسنات صاحب، تہاڈے والد نال گزریاں گھڑیاں میں شاید مردے دم تک نہیں بھلا سکدا۔ اتنے حسین لمحات جیہڑے ہن نا، اوہ خان صاحب دے نال گزرے ہن۔ انہاں دی قربت وچ زندگی دا بہوں وڈا سارا پیریڈ گزریا۔ تے اوہ ساڈے محسن ہن، بھائی ہن تے محترم ہن۔ تے ہمیشہ میں جو وی گزارش کیتی ہے زندگی وچ، میرے خیال دے مطابق حسنات خان اوہ کدی رد نہیں کیتی۔ میں آکھیا بھئی کاں بگا ہوندا ہے تے حسنات خان آکھے کاں بگا ہوندا، بھاویں کاں کالا ہی ہوندا ہے۔ تے اس واسطے جنہاں دا اوہ آہدن جیندا کھاویے تے گیت گاویے۔ گیت تاں بس گاندے ہی رہنا ہے۔ تے باقی ایہہ ہے بھئی اس آکھے لین دیون چ کجھ نہ تے ڈولی دے نال کوکاں ضرور مریندا گیا۔ جتنے چوہاں تابعدار ہیں، تہاڈی نسل دے تابعدار ہیں جی۔ سردار حسنات احمد خان بلوچ دے بچیاں دے ہی تابعدار ہیں۔ تے اج دا پروگرام جیہڑا ہے اوہ تقریباً اینڈ تے پہنچیا ہے، لیکن تہاڈے جیہڑا ہے نا آون دی وجہ توں میں 2-4 منٹ اس نوں ہور اگے چلانا چاہنا، بھئی ایہہ نہ آکھو بھئی چاچے جیہڑا نا اسی یا ہی ان ہوئے آں تے چاچے پروگرام ختم کر دتا۔ چھڑے آپ تاں نہ گئے۔ نوید اللہ جی، شکریہ۔ نوید اللہ خان بلوچ صاحب، مہربانی جی۔ علی ثاقب ساقی صاحب، وعلیکم السلام، شکر گزار جی علی ثاقب ساقی صاحب۔ چھڑے آپ تاں نہ گئے وطناں توں، میرے ہی کر گئے ختم سواد ہن۔ اسیں جنہاں دے ذہن توں لہہ گئے ہاں، سکھی سنگتاں نال آباد ہن۔ ادے ہاسے ثمر ڈکیندے ہی نہیں، جو انہاں دے اکھ تے دل آزاد ہن۔ میں قیدی ہاں پیار دے وعدیاں دا، بھلا مینوں کیہدے ہاسے یاد ہن۔ جی علی ثاقب ساقی صاحب دے حکم تے دوہڑا جی۔ غربت دا ویلنا ویل نہ چھوڑے، سدھی جگر نوں لٹھ پئے گئی ہے۔ تیری اکھ دے قیدی شاعر دی اکا زندگی بھٹھ پئے گئی ہے۔ نفرت دی پیڈی ڈاڈھیا بندیا، کائی دل نوں گٹھ پئے گئی ہے۔ جو ادے سر تے باہیں وطن دیاں، ادے کئی ڈھل مٹھ پئے گئی ہے۔ ہک جھٹ زندگی اچ خوشیاں دا، لاغرض انسان تاں دے چا۔ لے واپس لئیں تصویر اپنی، مینوں ویکھن کان تاں دے چا۔ تے میرے بھل کے رکھے ہوئے ذات اپنی تے، مینوں واپس مان تاں دے چا۔ او میرے اندرے مر گئی اودر دی آس، امر مکان تاں دے چا۔ ہدیہ دیدار دا منہ منگیا، جیہڑا اج منگ سکنا ہے منگ لے۔ ہدیہ دیدار دا منہ منگیا، جیہڑا اج منگ سکنا ہے منگ لے۔ تیرے حکم تے پنن توں نفرت کائی نہیں، پنوا سارا شہر نسنگ لے۔ میرے رنگ اچ نہوں جے سمر رنگیندا، تاں مینوں اپنے رنگ اچ رنگ لائے۔ ہک من لائے منت رسائی آلی، اونج بے شک پٹھیاں ٹنگ لائے۔ جی، عبیداللہ سگل صاحب دے حکم تے دوہڑا کہ ول ولدی رتے ول آ، ول آ، ول اگلی ٹھاٹھ تے باٹھ آ۔ میری سک دے بند دروازے دی روندی کھلی ای چن چوکاٹھ آ۔ تے تیری سک دی میرے مارن پاروں میرے سر تے کھلی ای ہاٹھ آ۔ کسے دل ورگے گرنیٹ نوں لے کے اوراں ہٹ راوی دے راٹھ آ۔ ہتھاں اپنیاں نال جدا کر کے تے پچھے آپ تلیندا وتناں۔ اوہدے بھرم دی خاطر لڑھدی ہنج وچ اکھ دے پیندا وتناں۔ ڈینہہ رات انیندرے اکھیاں وچ در در جھڑکیندا وتناں۔ تیتھوں پھٹ کے سمر وی شرم دی گل اے، پر مڑ وی جیندا وتناں۔ تے اوئیں تیری ذات دا شرم مریندا اے نا، ویسے کملے خود مختار ہن۔ اوئے ہتھ ہولا رکھ کجھ روسیاں دے، نت تیں تے بھوت سوار ہن۔ ایڈے ہینے کئی نسے واقعہ منیا، تیری ذات دے بھارے بھار ہن۔ توں ڈھول دے سمر دے نال ہوویں، آئے غیر رکات دی مار ہن۔ روسے ہوندے ہن کملیا جھٹ پل دے، بندے انج شرطی نہیں ویندے۔ جی محسن علی صاحب شکر گزار جی۔ مہربانی جناب محسن علی صاحب۔ عبیداللہ سگل صاحب، میتھوں سفر وطن توں ایتھوں تائیں، میتھوں سفر وطن توں ایتھوں تائیں تے توں بشر دی سک کروایا ہے۔ مجبوریاں اگ اچ سٹ گھتیاں جداں حکم جناب دا آیا ہے۔ بھائی جان، اساں فن اچ کوٹھیاں کئی نہیں گھتیاں، دھن ایہو کجھ سمر کمایا ہے۔ جتی آؤ سٹ گھتی ہے بھیڑ دے وچ، کسے لگدے ہی جداں سدایا ہے۔ روسے ہوندے ہن کملیا جھٹ پل دے، بندے انج شرطی نہیں ویندے۔ لسے ہوندے ہن لگدے لگدیاں پاروں، لجپال ضدی نہیں ویندے۔ کئی سکھ دے آ گئے تے کئی روندیاں نبھ گئے۔ سارے وقت دھکی نہیں ویندے، پر ہن لڑ پیاں سمر ایمان دی دس، ویسے اندر ڈڈھی نہیں ویندے۔ جی، محسن علی صاحب منڈی بہاؤالدین توں ساڈے پروگرام وچ شمولیت کر رہے ہن۔ شکر گزار جی محسن علی صاحب آف منڈی بہاؤالدین۔ طیب ارشاد ملک صاحب شکریہ۔ عبیداللہ سگل صاحب زندگیاں جی۔ تے ہن انشاءاللہ ملاقاتاں واسطے اگاں مڑ جیہڑا ٹائم بنیا، اللہ دے امر نال زندگی رہی تے ٹائم ہویا تے انشاءاللہ کل راتی 8:30 بجے توں شروع کرساں۔ وسیم ڈاب صاحب مہربانیاں، خصوصاً جناب خاص مہربانیاں ڈاب صاحب دیاں۔ تے ہن جناب ٹائم نال سمیے تے جنہاں دی قسمت اچ ہے او رکھسن روزے۔ کل رمضان المبارک دا پہلا روزہ ہے جی۔ اللہ تعالیٰ ساریاں بھراواں نوں توفیق دیوے روزے رکھن دی۔ تے خیر خیریت نال ماہ رمضان گزرے تے سانوں ماہ رمضان دا احترام کرن دی اللہ تعالیٰ ہدایت فرمائے۔ لو سجنو، اللہ بیلی تے پاکستان زندہ باد۔